انتہائی معزز محترم سامعین، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، سنن والیاں، با وقار، با کردار، با حیا، با پردہ، با شرم، با بھرم، لائق صد احترام میری ماؤں، بہنوں، بیٹیوں، اللہ سبحانہ و تعالی مالک الملک اللہ سونا اپنی رحمت دے نال اساں سارے نوں اللہ سونا ہر قسم دے فتنے کولوں محفوظ فرما کے اللہ امن والی، ایمان والی، اطمینان والی، سکون والی زندگی نصیب فرمائے۔ مالک کائنات ہر قسم دیاں پریشانیاں کولوں محفوظ فرمائے۔ اللہ سونا سانوں، ساڈی اولاداں نوں، ساڈے گھر والیاں نوں برے لوگاں کولوں، بری صحبت کولوں، بری سنگت کولوں، بری مجلس کولوں، بری سوچ تے فکر کولوں، برے اعمال کردار کولوں اللہ سونا اپنی رحمت نال محفوظ فرمائے۔ میرے دوستوں اور بھائیوں، اج ویسے ہی اتفاق ہے کہ ٹھنڈ بن گئی ہے تے تساں بیٹھے ہو کھلے میدان وچ، جتنی تکلیف وچ بیٹھے ہو تے اللہ دے قرآن واسطے بیٹھے ہو، دین واسطے بیٹھے ہو، اللہ رب العزت اتنا زیادہ تانوں سانوں اجر عطا فرما دے۔ دنیا دے اندر فساد اور بگاڑ کیوں پیدا ہوندا ہے؟ اگر اساں اس مسئلے نوں، اس چیز نوں سمجھ لئیے نا، نہ دنیا دے اندر کوئی گھر دا فرد ایک دوسرے نال لڑ سکدا ہے، نہ برادری ایک دوسرے نال لڑ سکدی ہے، نہ مذہبی طور تے انتشار پیدا ہو سکدا ہے، نہ سیاسی طور تے لڑائیاں ہو سکدیاں، نہ دنیا دے اندر نفرتاں ہو سکدیاں، نہ دنیا دے اندر ایک دوسرے نال بغض و عناد ہو سکدا ہے۔ اے دنیا بھی ہر بندے واسطے جنت بن سکدی ہے اگر اللہ دے اس ایک ضابطے نوں اساں من لئی، صرف ایک نوں۔ پوری شریعت دا نام دسیوے نا تے لوگ میرے سمیت میں آپ بھی اساں گھبرا وینے، یار اساں کتھے کمزور لوگ ہیں، اساں ساری شریعت تے اساں چل سکنے ہیں، انہیں ہے کہ نہیں؟ تے جے ہکا گل رب دی من لئیے نا، اللہ دی قسم دنیا تے کوئی گھر ایہو جیا نہیں جس گھر دے اندر ڈپریشن تے ٹینشن ہو جائے، کوئی فرد ایہو جیا نہیں جڑا فرد فتنے دا شکار ہو جائے، سیاسی طور تے بھی، مذہبی طور تے بھی، اقتدار دے طور تے بھی، معاشی طور تے بھی، معاشرتی طور تے بھی کوئی پریشانی نہیں آئے گی، صرف اللہ دی ایک گل من لئیے۔ اللہ رب العزت فرماندے نے میں ہر شے دا ایک حق بنایا ہے تے ہر دی ایک حد بنائی۔ دنیا تے کوئی شے، کوئی فرد، کوئی ایسا نہیں جس دا کوئی حق نہ ہوئے، ہر ایک دا ایک حق ہے۔ حتیٰ کہ درختاں تک دا حق ہے کہ جیڑا چھاں دیندا درخت کھلوتا ہے تے سڑک تے کھلوتا ہے، او دا حق ہے کہ او دے تلے پیشاب پخانہ نہ کرے، کیوں جو تے چھاں دیندا کھلا ہے۔ ہر شے دا ایک حق ہے، ہر شے دی ایک حد ہے۔ فساد دنیا تے تدا ہوندا ہے جداں حق والے نوں حق نہ ملے تے جداں حد تو بندہ ہٹ ونجے، اپنی حد تو تجاوز جا کرے تاں فساد پیدا ہوتا، یا حدود تو تجاوز کر گیا یا کسی دا حق مار بیٹھا۔ اگر ہر بندہ، ہر فرد جس دا جو حق بندا ہے او دا حق ادا کرے اور ہر بندہ اپنے حدود دے دائرے دے اندر رہے، اپنے حدود تو تجاوز نہ کرے، تساں بابے بیٹھے ہو، سیانے بیٹھے ہو، پرے دے بندے بیٹھے ہو، مینوں دسو کدائیں لڑائی ہو سکتی، کدائیں فتنہ فساد ہو سکتا ہے؟ اگر حق والے نوں اس دا حق دتا ونجے تے ہر بندہ اپنی متعین حد تے حدود تے دائرے دے اندر رہے۔ فساد تدوں پیدا ہوندا ہے جدوں میں اپنی حد تو باہر ہو وینا، فساد تدوں پیدا ہوندا ہے جدوں میں کسی دا حق غصب کرے نا۔ اج ایمانداری نال دسو گھراں چ لڑائیاں تے اسے وجہ کر کے، یا اساں دھیاں بہناں دا حق ماری بیٹھے ہیں، یا بھیراواں دا حق ماری بیٹھے ہیں، یا کوئی وڈیرا ہے بھیرا تے او اپنی حد تو تجاوز کر ویندا ہے تے او بندے نال او قسم دی زبان تے اس قسم دے الفاظ بولیندا ہے کہ بندہ جڑا ہے تاں خود بخود پریشان ہو ویندا ہے۔
مثال میں گھر دا وڈیرا میں آنا میں وڈا تو وڈا ہے میں یہ نہیں ویکھدا جی میں وڈا ہاں تو انہاں دی وجہ کر کے ہاں جی یہ چھوٹے نہ ہوئے نا مینوں وڈا کون آکھیا میری گل سمجھ نہیں آئی وہ کوئی سمجھیندے پے ہو میں تواڈے علاقے دا ہاں کبیر والے دے ہاں چتوڑ گڑھ دے ہاں کہڑا دور دے ہاں حضرات توجہ کرنا تدوں فساد پوندا ہے جداں حق والے دا حق ادا نہ ہوئے میں تینوں رب دا واسطہ دے کے آنا شوہر اپنی بیوی دے حق ادا کرے جڑے رب نے رکھے نے تے بیوی اپنے شوہر دے حق ادا کرے جڑے رب نے شریعت رکھے نے گھر لڑائی تے ڈنڈا پا سکدا ہے پتر ماں تے پیو دا حق ادا کرے ماں تے پیو اپنی اولاد دا حق ادا کرے پیو ماں اپنی حدود وچ رہے بچہ اپنی حدود وچ رہے میں تیرے کو پوچھنا اس گھر وچ فساد ہو سکتا ہے گوانڈی دا حق ادا کرے اے نہیں جو میں حق بھی ادا نہیں کریندا جو تا بیڑا ہویا غریب ہویا کمزور ہویا اساں تو اسے سرگانے اساں تو اسے بلوچ اساں تو اسے چیمے چٹھے ساڈے نال دی تو حضرات وگاڑ کدوں پیدا ہوئے گا جدوں گوانڈی حد تو تجاوز کرے گا یا کسے گوانڈی دا حق کھا جائے گا ہر شے دا ایک حق ہے اور ہر ایک دی ایک حد ہے بات سمجھو ماں دا حق ہے کہ اس نال محبت کیتی جائے پیار کیتا جائے اس دا ادب و احترام کیتا جائے مگر رب نے اس وچ بھی ایک حد رکھی ہے توجہ کرنا اولاد بیٹا ماں نال محبت کرے ماں بیٹے نال محبت کرے اے حق بندا ہے لیکن اگر ایو چیز حد کو تجاوز کر جائے ایمانداری نال دسو بیٹے دا حق کے ماں نال محبت کرنا ماں دا حق کے بیٹے نال محبت کرنا اس محبت وچ اگر حدود تو تجاوز کر دے ماں نہیں رہے گی پتر نہیں رہے گا انہیں ہے کہ نہیں ایک بیٹی باپ دا حق بندا ہے اپنی دھی نال محبت کرے پیار کرے شفقت کرے حضرات اے حق بندا ہے اس دھی دا کہ اس نال پیار کرے مگر اس دے اندر بھی ایک حد ہے اگر اے حد ختم ہو جائے باپ تے بیٹی دی محبت دے اندر تے باپ نہیں رہے گا بیٹی نہیں رہے گی مہربانی جزاک اللہ اے بھائی نے بڑی پیار محبت کیتی ہے لیکن ہون جیڑا کچھ ہو گیا میں سارے نو معاف کرے نہ اگاں ویلا نہیں دینی ہے تساں ایک مولوی نو مولوی رہن دیو جی کس مولوی نال خدمت کیتی کرو بے شک علماء دی کیتی کرو اساں کو پلاسٹک دے تے نہیں بنے ہوئے لیکن ایک میراثی تے مولوی دا فرق رکھیا کرو ایندہ یہ کام نہیں کرنا میں اس بھائی دی محبت ہے پیار ہے بڑا اچھا کیتا اس نے لیکن توانوں آدھا پیاں بھئی اے محبت مولوی نال چپ کر کے کیتی کرو جس نال بھی عالم نال کرو اے کام ایندہ کرنا توجہ کرنا پیار اور محبت باپ اور بیٹی دے درمیان اے حق بندا ہے مگر اے حق دو اندر رہے حدود دے اندر رہے گا تو پھر باپ بیٹی رہے گی اگر اے حد کو تجاوز کر جائے نہ باپ رہے گا نہ بیٹی رہے گی دنیا دے اندر بگاڑ کیویں آندا ہے یا کسے دے حق مارے جاندا ہے یا کوئی اپنے حق تے حدود تو تجاوز کر جاندا ہے میرے بھائیو اللہ نے سونے مصطفیٰ کہہ دو صلی اللہ علیہ وسلم سارے آکھو صلی اللہ علیہ وسلم جدوں درود پڑھدا ہے نا مفت دیاں دا نیکیاں لکھی ویندیاں دا گناہ معاف ہو ویندن دا درجے بلند ہو ویندن آئے تو انہی ٹھنڈے چ بیٹھو آکھو نا صلی اللہ علیہ وسلم اللہ فرماندن میں ہر ایک دا ایک حق بھی رکھے ہے تے ایک حد بھی رکھی ہے تے اللہ فرماندن میرا سونا محمد صلی اللہ علیہ وسلم اس دا بھی تو کوئی حق ہے اس دا بھی تو کوئی حق ہے جس رب نے کائنات
وقت دے حکمران دا حق بنایا ہے، رعایا دا حق بنایا ہے، باپ دا حق بنایا ہے، بیٹے دا حق بنایا ہے، بیوی دا حق بنایا ہے، شوہر دا حق بنایا ہے، گوانڈی دا حق بنایا ہے، وڈے دا حق بنایا ہے، چھوٹے دا حق بنایا ہے، اپنے دا حق بنایا ہے، وڈیرے بڈھے بابے دا حق بنایا ہے، جس نے کائنات دے اندر ہر ایک دی حق رکھے نے۔ کیا میں تواڈے کولوں پوچھنا او جس نبی دا کلمہ پڑھنے ہے اس دا بھی کوئی حق ہے کہ نہیں ہے؟ آج میں تواڈے کولوں پوچھ لینا، اے جو اتنی عمراں گزر گئیاں، جس نبی دا کلمہ پڑھنے ہیں، جس محمد الرسول اللہ دی وجہ کر کے میں اور آپ ناز کرنے ہیں کہ ایسا محمد الرسول اللہ دے امتی ہیں، کوئی یہودی ناز نہیں کر سکتا اس واسطے کہ وہ جس پیغمبر نو منیندا ہے او دا پیغمبر میرے نبی دا امتی ہے، میرا نبی اس دے پیغمبر دا بھی امام ہے۔ کائنات دے اندر اگر کوئی عیسائی فخر کرے کہ میں عیسیٰ روح اللہ دا بیٹا ہاں، کلمت اللہ دا بیٹا ہاں، میں عبداللہ دا بیٹا ہاں، میں بغیر باپ دے رب نے اپنی قدرت نال مینوں پیدا کیتا ہے، مگر میں آکھاں گا او عیسائیا تو کتنا بھی تیرا نبی اونچا ہو جائے، جتھے میرا محمد آ جائے تیرا نبی مقتدی بندا ہے، امام بن سکدا نہیں ہے۔ میں اور آپ اس پیغمبر دے امتی ہیں، اور جس پیغمبر دے ہونٹ ہلن اللہ قرآن وچ قسماں چاہے، مینوں محمد دے ہوٹھاں ہلایاں دی قسم ہے، جس پیغمبر دی زندگی دی رب قسم چاہ کے آکھے لا امروکا، مینوں محمد دی زندگی دی قسم ہے، جس پیغمبر دے وجود تے چادر آ جائے تے اللہ نو پسند آ جائے، اللہ فرماندا ہو میرا یارا مینوں تیرے نال پیار اتنا ہے، تو کالی چادر پا کے سمے میں قسمہ چاہ کے قرآن جانا یا ایھا المزمل، او کالی چادر پان والے آ مینوں تیری چادر پا کے سونا بھی سونا تے پیارا لگدا ہے۔ اگر نبی دن دے اجالے دے اندر چٹی چادر پا کے سمے تے اللہ فرماتا یا ایھا المدثر، او سونےاں چٹے مکھڑے نو چٹی چادر لکا کے سمن والے مینوں اس حالت وچ بھی سونا لگنا ہے۔ جس نبی دی اکھ وچوں آنسو آئے تے اللہ قرآن دے اندر تسلیاں نازل کرے اور روندا کیوں ہو میرا یارا، والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا، او سونےاں میں ساری کائنات نو تے رسا سکنا تے روندے محمد نو ویکھ کے میری رحمت برداشت کر سکدی نہیں ہے۔ او جس پیغمبر دا بیٹا فوت ہو جائے، اے موت تے زندگی رب دے اختیار دے اندر ہے، او جس نو چاہے فوت کر دے وے، جس نو چاہے باقی رکھ دے، چاہے تے دادا زندہ رکھے پوتے نو فوت کر دے وے، چاہے تو 100 سال تک زندہ رکھے، چاہے تو ایک دن دی زندگی دے دے، مالک نے بیٹا فوت کیتا ہے، اللہ دا رسول پریشان ہے، آج بیٹا فوت ہو گیا ہے، میرے تے بیٹے دی تعزیت کرن والا بھی کوئی نہیں، چاچے مخالف ہیں، او بھرا پتریر مخالف ہیں، برادری والے مخالف ہیں، چاچے خوشیاں کھلے کریں دینا دن باتیرا محمد لا ابن اللہ، او شکر ہے محمد دا پتر فوت ہو گیا ہے، آج تو بعد اس دا نا کہہ نہیں لینا۔ اللہ فرماتا او سجانا سارا جہان تیری تعزیت نہ کرے، میں تیری تعزیت جو قرآن بنا کے نازل کرے سا انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر۔ او اتنا پیارا سونا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ فرمانے نو جند جیوی او میرا پاک پیغمبرہ او میرے یار تے سجانا مینوں اللہ قسم ورفعنا لک ذکرک، او میرے سجنا جتھے پتھر بھی میں رب دی گواہی دے سن، میں ابو جہل دے ہاتھ وچ آئی ہوئیاں کنکریاں وچ بھی تے محمد دی پہچان کرا دیاں گا، جتھے میرا کلمہ لا الہ الا پڑھن گے اتھے پتھر تے محمد دی رسالت دی بھی گواہی دین گے۔ اتنا رب نو پیار ہے سونے محمد الرسول اللہ نال۔ اللہ فرماندے مینوں اتنا پیار ہے سونے یار نال، توجہ کرنا میری گل تو سمجھ آندی پئی ہے، اتنا مینوں پیار ہے اگے میں نبی بھیجیندا ہم
ہر برادری تے قوم دے اندر نبی آندے ہن، برادریاں چ رسول آندے ہن۔ اللہ فرماندا ترے ترے کٹھے بھیجے مو، مگر مینوں مصطفیٰ نال اتنا پیار ہے کہ جداں دا میں مصطفیٰ نو نبی تے رسول بنایا ہے، میری رحمت تے غیرت ہن گوارا نہیں کردی کہ محمد دے ہوٹھاں وچوں نکلی ہوئی بات بھی دین تے شریعت ہوئے تے مصطفیٰ دے بعد کوئی مقابلے چاہتے آکھے کہ میری بات بھی دین تے شریعت ہے۔ اللہ فرماندے میں نبوت دا دروازہ تے بند کر دینا، پر محمد تو بعد کسے دے ہوٹھاں وچ نکلی ہوئی بات نو مصطفیٰ دے مقابلے چ دین تے شریعت بننا گوارا۔ اللہ فرماندے میں تینوں اکرم الاولین والآخرین بنایا ہے، خطیب انبیاء بنایا ہے۔ اللہ دی قسم میدان معاشر ہوئے گا۔ اللہ دا رسول فرماندے نے اللہ کتنا پیار کرندا اس نبی نال جس نبی دا تو تے میں امتی ہیں، جس نبی دا کلمہ پڑھنے ہیں۔ اللہ فرماندے نے دن قیامت دا ہوئے گا 1,24,000 یا کم و بیش اللہ دے نبی آن گے، رسول میدان معاشر جو ہون گے۔ اللہ فرمائے گا جبریل اج جا کے سرداری دا جھنڈا چاہ تے میرے محمد نو دے چاہ تے سارے نبیاں نو آنکھ محمد دے جھنڈے تلے آ جاؤ۔ اج میدان معاشر وچی سردار ہوئے گا تو میرا مصطفیٰ ہوئے گا۔ میں تہاڈے کولوں پوچھنا جس نال اللہ نے اتنا لاڈ تے پیار کیتا او دا بھی کوئی حق ہے؟ بولو اس دا بھی کوئی حق ہے کہ نہیں ہے؟ کیا حق ہے اس مصطفیٰ دا؟ اور اساں کیا ادا کیتا ہے؟ کیوں دنیا برباد ہو گئی اور کیوں اج اساں فتنے دا شکار ہو گئے؟ کلمہ لا الہ الا محمد الرسول اللہ میں پڑھنا ہاں، تو پڑھنا ہے۔ اے دیوبندی بنیا کھڑا ہے، او بریلوی بنیا کھڑا ہے، اے شیعہ بنیا کھڑا ہے، او سنی بنیا کھڑا ہے، اے وہابی بنیا کھڑا ہے، او قادری بنیا کھڑا ہے، نقشبندی بنیا کھڑا ہے، سہروردی بنیا کھڑا ہے، او رضاکی بنیا کھڑا ہے، او سیفی بنیا کھڑا ہے، او جماعت المسلمین دا بنیا کھڑا ہے، او حزب اللہ دا بنیا کھڑا ہے، او بہائی بنیا کھڑا ہے، او فلانا بنیا کھڑا ہے۔ کلمہ ایک ہے، قرآن ایک ہے، حضرات میرا اور آپ دا قبلہ ایک ہے۔ اے کیوں فساد ہے؟ اے کیوں بگاڑ ہے؟ اور کیوں گھر گھر وچ لڑائی ہے؟ اکے پنڈ دے اندر اکے کھوہ تے ڈیرے تے ترے مسیتاں بنیاں کھڑیاں نے، وجہ ہے کہ ایسا محمد الرسول اللہ دا حق ادا ہی نہیں کیتا ہے۔ اگر یہ امت حق ادا کر دی تے اج یہ فتنیاں دا شکار ہے۔ سنو قرآن، اللہ فرماندا میں اپنے یار دا حق کے بنایا ہے کہ سارا جہان پوری کائنات انہوں پیچھے رکھیا کر، میرے یار نو اگے رکھیا کر۔ ساری کائنات دے بولنا نو پیچھے رکھیا کر، پہلے بات میرے محمد دی منی کر۔ میں حق بنایا ہے مصطفیٰ دا، جن دے ہوٹھاں دیاں میں قسماں چہنا نا، میں رب نہیں چاہندا اس مصطفیٰ دے ہوٹھاں وچ نکلی ہوئی بول تے حدیث نو چھوڑ کے تو کہیں ہور دی گل مننے۔ اللہ فرماندا اے میرے محمد دے حق تے ڈاکا پہ ڈلینا ہے، اے زیادتی پہ کرنا ہے، حد تو تجاوز پہ کرنا ہے، حدود تو تجاوز کر رہے ہیں۔ میں ساری کائنات دے مقابلے چ محمد الرسول اللہ دا حق کے بنایا ہے کہ کوئی پیغمبر بھی میرے محمد دے زمانے چاہ جائے، موسیٰ زمانے چاہ جائے، عیسیٰ علیہ السلام آ جائے، میں پیغمبر دا حق کے بنایا ہوں۔ میرا موسیٰ تو نبی ضرور ہمیں، رسول ضرور ہمیں، پر میرے محمد دے زمانے اگر آ گئے ہیں تے ہن تینوں امتی بننا پائے گا، تینوں کلمہ محمد دا پڑھنا پائے گا، تینوں بات مصطفیٰ دی مننی پائے گی، کیونکہ میں محمد دے ہوٹھاں دے مقابلے چ کسے اور دی بات نو شریعت نہیں بناندا۔ اے حق میں محمد دا بنایا ہے، جتھے مصطفیٰ بول جائے وہ شریعت ہے، جڑا محمد تو ود کے بول جائے وہ شریعت بن سکدا۔ اج اساں مسلمان اس چیز تے اتفاق چا کریں دے کہ اساں ہر اس گل نو اگے رکھنا ہے جڑی گل مصطفیٰ دے منہ وچوں نکلی ہے، ہر اس حدیث نو اساں مننا ہے جڑی مصطفیٰ دی زبان چوں نکلی ہے، ہر اس عمل نو اساں پہل کرنی ہے منن دے اندر جڑا عمل محمد الرسول اللہ نے کیتا ہے، ہر کردار نو اساں سارے کرداراں تو اول رکھنا ہے جڑا کردار مصطفیٰ دا ہے۔ ایمان نال دسو اگر پوری دنیا دے مسلمان اللہ دے رسول دا حق ادا کرن ہا چاہ کہ اساں ہر کہیں نو پچھا رکھنا ہے، مصطفیٰ نو پہلے رکھنا ہے، فرقے تے لڑائیاں بن سکدیاں؟ یہ جھگڑے ہو سکتے ہیں؟
اللہ فرماندے میں ساری کائنات تو اگے کیوں رکھیا ہے، کیوں رکھیا ہے؟ میں رب دا قرآن تینوں سنان لگا۔ اللہ فرماندا ہے ساری کائنات تو میں اگے اپنے یار نو اس واسطے رکھیا ہے کہ میں ساری کائنات وچ شاگرد بنایا ہے تے محمد نو بنایا ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماندے نے پڑھایا بھی میں آپ، قرآن آخدا سنو کرے ہو کا میں آپ پڑھایا ہے۔ اللہ فرماندے نے علمہ کا ما لم تکن تعلم، لوگو میں اپنے محمد دی تربیت بھی آپ کیتی ہے۔ اپنے محمد نو ان سمجھو ساڈی بولی چ اللہ فرماندا ہے میرا مصطفیٰ اے ہے کہ جنوں پڑھایا بھی میں آپ تے جنوں سکھایا بھی میں آپ۔ اللہ فرماندا ہے جیڑا میرا شاگرد ہوئے، میرا سکھایا ہوئے، جن دی تربیت میں کیتی ہوئے، پڑھایا میں ہوئے، او پیچھا رکھیں جاتے مولوی نو اگے رکھیں جاوا تو میرے محمد دا حق ادا کیتا۔ اللہ والذی ارسل رسولہ بالہدی ودین الحق، یہ اللہ دا قرآن ہے۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ اللہ پاک فرماندا ہے او کملیا میرے محمد دا حق ہے کہ ساری کائنات تو چھوڑ دیتا کر، پر میرے یار دی ہدایت رشد و ہدایت دی حدیث تے بولنو نہ چھوڑیا کر۔ کیوں؟ اس واسطے کہ میں محمد رسول اللہ نو حق دے کے بھیجیا ہے۔ میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے جیڑا میں قرآن نازل کیتا ہے او قرآن بھی حق ہے، جیڑی میں بات نازل کیتی ہے او بھی حق ہے، جیڑا کچھ میں محمد رسول اللہ نو سکھایا ہے او بھی حق ہے۔ اِنَّا ارسلناک بالحق بشیرا ونذیرا۔ اللہ فرماندے میں گارنٹیاں دینا کہ میرا محمد دی وجود چوں جو بھی نکلدا ہے او حق ہوندا ہے، حتیٰ کہ جے سونا مصطفیٰ بھول بھی جاوے اللہ فرماندے نو لوگو تساں تا میرے محمد دی بات چلنا ہے، جے میرا محمد بھول بھی ونجے تے میں محمد دے بھولے کھیاں وچ بھی امت واسطے رحمت رکھ چھوڑی۔ میں تے اپنے محمد دے بھلن نو ہی دین بنا چھوڑیا ہے۔ ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق، میں حق دین دے کے بھیجیا ہے۔ آ قرآن دی دوئی آیت سنے اللہ فرماندا قل یا ایھا الناس قد جاءکم الحق من ربکم، جیڑا کچھ میں رب حق سمجھیندا ہمیں اس حق نو میں محمد رسول اللہ دے سینے تے نازل کر چھوڑیا ہے۔ قرآن سنے اللہ فرماندا یا ایھا الناس قد جاءکم الرسول بالحق من ربکم فآمنوا خیر لکم۔ اللہ فرماندا ہے جیڑی شے نو میں حق سمجھیندا میں اس حق نو میں محمد رسول اللہ تے نازل کر چھوڑیا ہے۔ او بندے او امتیو جے حق دا ساتھ دیونا
چاہتے ہو تے وت انجے کرو جویں میرا محمد آکھدا ہے، کیونکہ میں حق نو محمد تو باہر نہیں کیتا تے مصطفیٰ نو حق تو دور نہیں کیتا۔ حق ویکھنے تے محمد ویکھیا کرے، محمد ویکھیں تے تینوں حق نظر آئے گا۔ اللہ فرماندے نے جیندے کھاون وچ بھی میں دین رکھیا، جیندے اٹھن تے باہن نو بھی میں شریعت بنایا ہے، جیندے انداز اپنی بیویاں دے حقوق زوجیت ادا کرندا ہے۔ اللہ فرماندے نے میں اپنے یار دے حقوق زوجیت دے ادا کرن نو کائنات واسطے حق تے دین بنایا۔ اللہ دی قسم ہے اج امت کیوں تباہ ہوئی ہے، اج کیوں فرقیاں دا شکار ہویا ہے، اج کیوں گھراں وچ لڑائیاں پیاں ہیں، اج کیوں برادریاں ناراض ہویاں ہیں، اج کیوں ماواں تے بہناں تے دھیاں تے بھراواں چ نفرتاں دے بیج بوئے، کیونکہ اساں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حق ادا نہیں کیتا ہے۔ اساں جے رسول اللہ نو پیشوا بنا لیندے بھراں وچ لڑائیاں نہ پمدیاں ہے، اساں جے رسول اللہ نو رہنما تسلیم کر لیندے کہ اساں اپنے جھگڑیاں وچ فیصلہ محمد رسول اللہ کولوں کراونا ہے، جویں اللہ دا رسول آکھے گا اساں انجے کرنا ہے۔ اج میں تینوں اللہ دا واسطہ دے کے آنا، جے بھرا اپنے بہناں دے نال اللہ دے رسول نو فیصل بنا لوینا، کدی بہناں تے بھراواں دے درمیان وراثت دی جنگ لگ دی، جے اساں من لیندے اج من لیندے تے کدی اساں اللہ دے رسول نو رہبر رہنما من لویے آئے۔ اج کدی زمیندار ایک دوے دے گوانڈی دے دشمن نہ ہوندے۔ اللہ دے رسول فرمایا لعن اللہ من سرق منار الارض، اللہ دی لعنت ہوے اس بندے تے جیڑا سانجی زمین دیاں وٹاں نو چوری چ کریندا ہے، سانجی زمین دیاں وٹاں دے اندر رد و بدل کرندا ہے۔ اج میں تے تو پٹواری نال رل کے جیڑا رقبہ اچھا ہوندا ہے او اپنے نا چ کرنے آئے، تے جیڑا رقبہ غیر آباد ہوندا ہے او میاں گوانڈی دے نا چ کروینے آئے، جیڑا رقبہ فرنٹ تے ہوندا ہے او پٹواریاں تے تحصیلداراں نو پیسے دے کے فرنٹ علی کھیوٹ اپنے نا کراون والے ہو، تے میاں بیگ دے اندر اس کمزور نو دیون والے ہو۔ جے اج اللہ دی قسم اللہ دے رسول دی گل من لوایا، اج ساڈے اتے رب دیاں ناراضگیاں نہ ہوندیاں، جھگڑے نہ ہوندے، لڑائیاں نہ ہوندیاں، اج دنیا کائنات تے فساد نہ ہوندے، اللہ دے پاک پیغمبر دی گل من لوایا، اج ماواں روندیاں نظر نہ آوینا، اللہ دے پاک پیغمبر فرمایا لعن اللہ من لعن والدیہ، اللہ دی لعنت ہوے اس بندے تے۔ اوے میں تینوں رب دا واسطہ دے کے آنا حاجی آئے، اوے رب دا واسطہ دے کے آنا ملا تقریر کرن والے آئے، جس تے لعنت اللہ دا رسول کر دے وے او تا ستاں طبقیں چ مارے آویندا ہے، او دی دنیا بھی برباد تے آخرت بھی برباد، جس تے لعنت محمد رسول اللہ چا کرندا ہے او ساری کائنات دا حکمران کیوں نہ بن جائے، دنیا دا وزیر اعظم کیوں نہ بن جائے، وڈیرا شاہ کیوں نہ بن جائے، ایم پی اے کیوں نہ بن جائے، اللہ دی قسم ہے جس تے لعنت اللہ دا رسول چا کرندا ہے اس دے نال دا بد نصیب تے بدبخت کوئی نہیں ہوندا ہے۔ اج لعنت ماں کرے پھیپھڑے کمب ویندے نو میاں، ماں دیاں لعنتاں تو بچیا کرے۔ اج کوئی سفید ریش بابا لعنت چا کرے، رونے جو یار بابے لعنت کیتی انہیں بچ نہیں سکتا ہے۔ اج کوئی گدی نشین تے پیر کسے تے لعنت چا کرے تے اساں کمب دے بیٹھے ہونے آئے یار اس حضرت صاحب نے لعنت کیتی ان پلے ککھ نہیں رہ گیا ہے۔ میں تینوں رب دا واسطہ دینا تے جس بد نصیب تے اللہ دا رسول لعنت کر دے وے او تے پلے کڑی شے رہ سکدی، اللہ دے رسول فرمایا لعن اللہ
اللہ دی لعنت ہوے اس بندے تے لعن والدی ہے جڑا بندہ اپنے ماں تے پیو تے لعنت کریندا ہے۔ اج ٹھنڈے دل نال سوچ نوجوان آئے اج سوشل میڈیا تے کتنیاں ویڈیو وائرل ہویاں ہے کہ پتر پیو چٹی داڑھی والے نوں دھکے کھڑا دیندا ہوندا ہے، گھر وچوں کٹھدا کھڑا ہوندا ہے، پیو آدا ہے تھانے دے اندر آ کے میں 17 سال 16 سال بیرون ملک دے اندر رہیا، میں باہر کمائیاں کر کر کے انہاں پتراں دے مستقبل دی خاطر میں پردیس دے اندر جوانی گزار کے آیا ہے، انہاں نوں رقبے دیتے، گھر دیتے، کوٹھیاں بنا دیتیاں ہے، اج مینوں کوٹھی وچوں دھکے دے کے باہر پہ کڈ دے ہوندے نے، کتنیاں ماواں روندیاں ہویاں جوائیاں دے بوئے تے مر گئیاں ہے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا لعن اللہ من لعن والدیہ، اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا ماں تے پیو نوں لعنتاں کریندا ہے، ماں تے پیو نوں کھڑا دھکے دیندا ہے، او ماں تے پیو نوں کھڑا رویندا ہے۔ ذرا سوچ تو امیر بن ونجے، ایم این اے بن ونجے، تو دنیا دے اندر وزیر کیوں نہ بن جائے، چودھری تے خان کیوں نہ بن جائے، جے تیری ماں دی اکھاں وچوں تیرے درد دے آنسواں دے کھڑے نے۔ اللہ دی قسم ہے بیت اللہ وچ پڑھیاں نمازاں ہی کم نہیں آندیاں، بیت اللہ دے طواف بھی کم نہیں آندے، جے ماں پچھوں روندی کھڑی ہوے اے سوانیاں دیاں خواہشاں پوریاں کرن والے ہو تے ماں پینا ڈال دی گولی تو ہی بیٹھی تے روندی ہوے، او اپنیاں بیویاں نوں تے شادیاں تے ہر قسم دیاں پوشاکاں لے کے دین والے آئے تے ماں ایک مچھلی تو ہی تنگ ہوئی بیٹھی ہوے۔ ذرا سوچ تے صحیح نا وقت کیویں دنیا آباد ہو سکدی ہے۔ اللہ فرماندے نے دی ہکئی گل آوت حق من چا میرے محمد رسول اللہ دا، جویں تینوں میرا یار رکھدا ہے انہیں تو کریندا ون تے رب دیاں رحمتاں دا حقدار بن جائے گا۔ اج کیوں رب دیاں رحمتاں کوئی نہیں، اج کیوں کوئی نہیں؟ اس واسطے کہ سونے محمد رسول اللہ دا حق ادا نہیں کیتا ہے۔ اللہ دے رسول دا حق بندا ہے کہ ساری دنیا نو پیچھے رکھیا کر تے سونے محمد رسول اللہ دے بولاں نو اگے رکھیا کر۔ جتھے کالا کالا رسول اللہ ونجے کوئی تینوں آکھے اللہ دے رسول نے آکھیا ہے بس چکیتی کر، وتے نہ آکھیا کر جو فلانا تے انج پیادا ہے فلانا انج پیادا ہے۔ اج تے بد نصیب ہیں اساں کلمہ پڑھن والے، اج تے نبی دا حق انج کر کے اساں پیچھے چ سٹیا ہے۔ اوے ناراض نہ ہونا، اج تے ساڈیاں نمازاں دیاں شکلاں ہی نہیں پیاں رلدیاں ہے۔ اے وہابی دی نماز ہو رہے، اے دیوبندی بریلوی دی نماز دا طریقہ ہو رہے، اے اہل تشیع بھرا دی نماز دا طریقہ ہو رہے۔ وہ کملیاں جڑی قوم ہے ایک نماز تے اکٹھی نہ ہو سکے، وہ قوم کیویں اللہ دے رسول دا حق ادا کر دی؟ اللہ پاک تے قرآن مجید دے اندر فرماندا ہے اوے کملیاں جے میرے یار دا حق ادا کرنے تے آ تینوں دساں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ ولا تولوا عنہ وانتم تسمعون۔ اللہ فرماندا ہے قرآن ہے جڑا اج تو سننا ہی گوارا نہیں کریندا، او جڑا جیندیاں قرآن نہیں سندا ایمان نال دس قبر تے پڑھن دا فائدہ کی ہوئے گا؟ جڑا اج قرآن نہیں پڑھدا قبر تے کرائے دے پڑھائے ہوئے قرآن دا کی فائدہ ہوئے گا؟ قرآن سن۔ اللہ پاک فرماندا ہے او ایمان والے او اللہ نے یہودیاں نو نہیں آکھیا ہے، عیسائیاں نو نہیں آکھیا ہے، ہندوؤں نو نہیں آکھیا ہے،
تینوں مینوں کلمہ پڑھن والےاں نوں آکھیا ہے او میرے محمد دا کلمہ پڑھن والے او حق ادا کرو میرے یار دا۔ اللہ تیرے یار دا حق کیا ہے؟ اللہ فرماندے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ ولا تولوا عنہ وانتم تسمعون ولا تکونوا کالذین قالوا سمعنا وهم لا یسمعون۔ اللہ فرماندا ہے جداں تیرے کنا تے آواز آ ونجے جو اے گل محمد رسول اللہ نے کیتی ہے، اے مسئلہ محمد رسول اللہ نے کیتا ہے، اے بات رسول اللہ نے کیتی ہے، اے فتویٰ رسول اللہ نے کی دیتا ہے، اللہ فرماندے بس مت سنیاں ان سنیاں نہ کیتیاں کر، مت انہیں سنیاں نہ سنیاں نہ کیتیاں کر، بلکہ جداں تینوں پتہ لگ ونجے اے مسئلہ رسول اللہ نے بیان کیتا ہے، اے فتویٰ رسول اللہ نے بیان کیتا ہے، اے گل رسول اللہ نے کیتی ہے، اللہ فرماندا وت کامیابیاں تیری تاں ہی آن گیاں ہے۔ سن رب دا قرآن ہے، اللہ فرماندا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا اولئک هم المفلحون۔ اللہ فرماندا کامیابی اس دے اندر ہے کہ جداں تینوں کوئی آکھے فتویٰ رسول اللہ دا ہے، اللہ پاک فرماندے وچ ادے ادے نہیں ہونا ہے، بلکہ آکھیا کر سمعنا و اطعنا۔ او میری سر اکھیں تے میں سن وی لیا ہے تے میں من وی لیا ہے، اے بھلا کیویں ہو سکدا ہے کہ کلمہ پڑھن والا مسلمان وی ہوواں تے وت رسول اللہ دے فتوے نوں چھوڑ دیواں؟ اے ہو کیویں سکدا ہے؟ کلمہ محمد الرسول اللہ دا پڑھا تے مفتی کسے ہور نو منیندا کھڑا ہوا ہے، کلمہ رسول اللہ دا پڑھا تے بات محمد دی نہ مننا ہے۔ اللہ پاک فرماندا ہے اے مومن نو زیبی نہیں دیندا نہ ہے، اے مومن دی شان دے خلاف ہے، اے کلمے دے تقاضے دے خلاف ہے۔ من یطع اللہ ورسولہ ویخشی اللہ ویتقی فاولئک هم الفائزون۔ اے رب دا قرآن ای او میرے بھراواں میں ہکئی گل تینوں آکھی آئی کہ حق ادا کیتا کر محمد الرسول اللہ دا ہے۔ اج سیاست جی انہیں کری آج میں سونا محمد آکھدا ہے، اج جے میاں اپنے پڑوسیاں نال انہیں برتاؤ کریے جی میں سونا محمد آکھدا ہے، اج بھراواں نال انہیں برتاؤ کریے آج میں سونا محمد آکھدا ہے، اج امانٹیاں تے گوانٹیاں نال انہیں رویے جی میں سونا محمد آکھدا ہے، اج بیت شراء خرید تے فروخت انہیں کریے جی میں سونا محمد آکھدا ہے، اج دیون تے لون انہیں کریے جی میں سونا محمد آکھدا ہے، اج خوشیاں تے غمیاں انہیں کریے جی میں سونا محمد آکھدا ہے، اج لونا تے دیونا انہیں کریے جی میں سونا محمد آکھدا ہے، اج عبادت نماز تے روزہ تے حج زکات انہیں کریے جی میں سونا محمد آکھدا ہے۔ اللہ فرماندے وت میں وی تے او جے بندیاں واسطے اعلان کیتا ہے۔ اللہ پاک قرآن مجید دے اندر فرماندا ہے جنہ میرے یار محمد الرسول اللہ دا حق ادا کیتا ہے، برادری چھوڑیے پر محمد دے بول نہیں چھوڑے، وطن چھوڑ کے مہاجر بن گئے پر مصطفیٰ دے بول نہیں چھوڑے، اور دنیا کائنات دیاں نعمتاں چھوڑیاں، پیٹ
تے پتھر بدھے پر میرا محمد نہیں چھوڑیا ہے، وہ جنگاں وچ تیراں نال شہید ہوئے پر مصطفیٰ نہیں چھوڑیا ہے، وہ دو اٹھاں وچ چریونا گوارا کیتا ہے، مصطفیٰ نہیں چھوڑیا ہے، اپنے بیگانے بنا لینے مصطفیٰ نہیں چھوڑیا ہے، او میاں بھکھاں دے ڈنگ گزار لینے پر مصطفیٰ نہیں چھوڑیا ہے۔ اللہ پاک فرمانے نے جدا انہاں حق ادا کیتا ہے میرے یار محمد دا، میں بھی اعلان کیتا ہے اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ فرماندا ہے میں بھی انہاں نوں آکھیا او ٹھیک ہے تانوں ڈنگ دی لبھدی ہے تے ڈنگ دی نہیں لبھدی، او ٹھیک ہے تواڈے وجود تے کپڑے ہی پورے کوئی نہیں، تواڈے سر تے امامے بھی کوئی نہیں، تواڈے پیراں وچ جتیاں بھی کوئی نہیں، او بھکھے ننگیا او تواڈے تے جھوٹیاں وچ پانی پیون نوں تیار بھی کوئی نہیں، کوئی بھی بلال نوں اپنے نال بہا کے رل تے کھواون نوں تیار کوئی نہیں، پر اللہ فرماندا ہے جداں انہاں میرے یار دا حق ادا چکیتا ہے، سارے جہان نو پچھاں رکھیا ہے، میرے محمد نو اگے رکھیا ہے، لیست طریق سوا طریق محمدی، آئے ہائے لیست طریق سوا طریق محمدی فہی الصراط المستقیم لمن سلک من یمشی فی طرقاتہ فقد اہتدی سبل الرشاد ومن یزغ عنہا ہلک۔ اللہ اکبر، ان دین محمدی کتابہ اقوی و اقوام لا تذکر الکتب السوال اندہ اذا طلعت صباح فاتفئو کندیلا۔ جدا انہاں ہر پاسوں میرے محمد نو پیشوات امام چا بنایا ہے، میں آکھے کالے بلالا دنیا تا تیرے نال بہتے کھاون نو تیار نہیں، پر میں تینوں اپنی جماعت دا رکن بنا لے آئے، تو میں اللہ دی پارٹی دا بندہ بن گیا ہے۔ اج فخر کرندہ کوئی ادا میں پی پی دا ہے، اینوں فخر ہے میں نون لیگ دا ہے، اینوں فخر ہے ساڈا بلاول صاحب ساڈا امیر تے وڈے رہنا ہے، اینوں فخر ہے میں فلانی پارٹی دا ہے۔ اللہ دی قسم ہے میں ساری کائنات نو او دی جتی دی نوک تو قربان کر دیواں، جنوں اللہ سڈ کے ادا کھڑا ہو بلالا تو میں رب دی پارٹی دا اولئک حزب اللہ، تو میری پارٹی دا ہے، میرا ممبر ہے۔ اللہ پاک فرماندا ہے میں انہوں اپنا ممبر بنایا ہے، اپنی پارٹی دا بنایا ہے، مت اینی کر کے میں دی شان تے عزت بنائی ہے۔ یہ حق محمد ادا کیتا ہے، ٹردا زمین تے ودا ہوندا ہے تے او دی پھٹی پرانی جتی دی آہٹ تے کھسکاٹ میں جنت دی گلیاں وچ سنا دیندا ہوں۔ ایمان نال دسو اس وچ ہو رہا کیا؟ کالے بلال وچ ہو رہا ہی کیا؟ اور اس دور دے اندر جویں اساں گائیں مجھیں وچینے ہیں منڈیاں لگدیاں نے، اس دور دے اندر غلاماں دیاں منڈیاں لگدیاں جویں جانوراں دیاں بولیاں ہوندیاں نے، تے وت ہے وی غلام تے ہے دھوں کالا، سونا بھی کوئی نہیں، حبشی ہائے ہائے، کوئی مول لین نو تیار کوئی نہیں، کوئی رلے بہا کے گل کرن نو تیار کوئی نہیں۔ لوگ اس دور دے اندر توہین سمجھ دینے کہ سردار تے وڈیرا اپنے زر خرید غلام تے نوکر نال بیٹھ کے کھاوے، سوچ نہیں آ سکتی۔ اللہ فرمانے نو جس نال تو نفرت پیا کرنا ہے، اس حق ادا کیتا ہے میرے محمد دا، جگ چھوڑ دیتا ہے، اگ دے انگارے تے لیٹنا گوارا کیتا ہے، محمد دے منہ جو نکلے ہوئے بولنو چھوڑنا گوارا نہیں کیتا۔ آج میں بھی تو شان دیتی ہے، مکہ فتح ہو گئی ہے، سردار تے قریشی کھڑے نے جڑے بلال دے جھوٹے وچ پانی پیونا بھی توہین سمجھ دے نے۔ آج اللہ دا نبی آکھدا بلالا
جی یا رسول اللہ انہاں سرداراں تے چودھریاں دا ہاتھ ساڑ ہے تے اج تو اپنے پیراں نال بیت اللہ دی چھت تے چڑھ ونج تیرے پیر اتے ہوون میرے رب دے گھر دی چھت تلے ہوئے پتہ لگ ونجے محمد دے حق ادا کرن والے دی رب عزت کتنی کرے اندر کملیو آج ایسا دیوبندی ہیں بریلوی ہیں شیعہ ہیں نقشبندی ہیں وہابی ہیں فلانے ہیں اوے آج تو بعد عہد کر آکھ اللہ دی قسم او مولویو میں مر سکنا آج تو بعد میں جس دا کلمہ پڑھے میں محمدی ہاں میں کون ہاں ہاتھ کھڑا کرو جڑے جنہوں رسول اللہ دا پیشوا چاہیدہ ہے جڑے رسول اللہ دا حق ادا کرنا چاہندے ہو جنہوں دل دے اندر فخر ہے کہ آج تو بعد میں محمدی ہاں میرا پیشوا محمد ہے میرا رہبر مصطفیٰ محمد ہے میری دنیا دا اوڑھنا بچھونا میرا محمد ہے میری خوشی اور غمی دا نمونہ میرا محمد ہے میں کائنات ساری تے قربان کر سکنا ہاں اور جس نو رب نے زمین تو بلا کے اپنے عرشاں تے ملاقات کیتی ہے میں اس نو چھوڑ کے دنیا دے مولوی نو امام کیویں بنا لواں یا تو مینوں کوئی محمد الرسول اللہ جیسا وکھا تا صحیح نہ کائنات دے اندر کوئی ہے کوئی مصطفیٰ جیسا تو ایمان نال دسو اساں اس دی قدر ایہا کیتی ہے اج ساڈے بالاں دے ہتھاں نماز حنفی ہے جعفری ہے چشتی ہے فلانی ہے فلانی ہے فلانی ہے وہ کملیا کلمہ مصطفیٰ دا پڑھیا سے اللہ دی قسم دیں قیامت دے ہر بندہ اپنی کھلوتا سی اگر تیری پروں رویا ہے تو محمد الرسول اللہ رویا ہے جاؤ پوچھو اس ہستی دا نام کیا ہے جڑا رات دے اندھیریاں وچ مدینے دے اندر تو اجے زمین تے نہیں آیا تو اجے دنیا تے پیدا ہویا تے کو کون ہستی ہے تیرے جمن تو بھی پہلے مدینے دے اندر اپنے گھر دے اندر رات دے اندھیرے وچ رو آخدہ کھڑا ہے اللہ میں نو اپنی امت دی فکر ہے اللہ میں تیرے کلو ہکو سوال کرنا میری امت تے اپنی رحمت فرما دے وہ کون ہے دسو کوئی مولوی دا نہ ہے کوئی پیر ہے کوئی شاہ ہے کوئی گدا ہے میں کسے فرقے دی ترجمانی نہیں کر رہا میں تینوں دعوت دے رہا کہ مصطفیٰ دا حق ادا کر کسے پارٹی دی بات نہیں کسے فرقے دی بات نہیں اللہ دے رسول دا حق بندا ہے کہ رسول اللہ نو مقدم رکھ اپنی زندگی دے اوڑھنا بچھونا کھاونا پیونا خوشی غمی دیونے لمن وچ نمونہ بنایا کرتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ فرماندا ہے انج تو چکر مینوں اللہ ہون دی قسم ہے میں تیرے زندگی دے گناہ بھی سارے معاف کر دیاں گا جے تھکے نہیں بیٹھے تے ایک آیت سنا چھوڑا میں بھی آیا فیصلہ بات تو جمعہ پڑھاتے ہیں پر جے تساں بھراواں دا ذوق ہوئے تے اساڈا مرشد توت مصطفیٰ ہے سبحان اللہ اللہ دی قسم ہے جس دیاں تعریفاں رب کرندہ ہوئے میں ناز نہ کراں اللہ جنوں تو پسند کیتا اللہ تیرا شکر ہی میں اس نو مرشد بنا لیا اللہ میں اس نو مرشد بنا لیا ہے اللہ فرمانے نا قرآن سن قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ اے اللہ دا قرآن ہے تے قرآن تو ود کے کوئی سچ ہو سکتا ہے ہائے ہائے قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ يَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اے اللہ دا قرآن اللہ فرماندا ہے او میرا یارا میرا سجنا کائنات دا سردارا ہے اللہ دی قسم ہے اللہ جس نو ساری کائنات دا سردار بنایا ہے اج مسلماناں نے انہوں پیچھے چ رکھے ہے تے مولوی تے فرقے اگے رکھے نے سن قرآن مجید اللہ فرماندے نے والقرآن الحکیم
إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم. سنو اللہ فرماندہ یاسین، ہائے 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 یاسین. اللہ نے نا لے کے نہیں آکھیا یا محمد. اللہ فرماندے نے ہے تا میری مخلوق ہے، میں خالق ہوں مخلوق ہے، میں مالک ہوں مملوک ہے، میں دیمن والا ہوں لمن والا ہے. پر اللہ فرماندہ ہے میں عزت اتنی کرے نہ ہے جداں سڑ کے آکھنا ہوئے. کہیں لے اللہ فرماندہ یا ایوہ المزمل، کدیں اللہ فرماندہ یا ایوہ المدثر، کدیں اللہ فرماندہ یا ایوہ الرسول، کدیں اللہ فرماندہ یا ایوہ النبی، کدیں اللہ فرماندہ طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ. آج اللہ دا رسول ہے مکے آلے دیکھنے نے لاستا مرسلہ ہے، اساں تینوں رسول نہیں منیں دے، تو اللہ دا رسول نہیں ہے. انکا مجنون نے تو دیوانہ ہے. کدیں آدن لشاعر لشاعر مجنون، اے شاعر کدی آدن ساحر کذاب، اے جادوگر. اللہ دا رسول مرجھایا ہے. اللہ سڑ کے آدھا ہے مرجھاویں تا تاں جے میں تیرے نال نہ ہوا، پریشان تے تاں ہوئے جے میں تیرا یار نہ ہوا. سارا جہان ایک پاسے ہوئے او میرا یارا، میں رب جو تینوں دکھنا یاسین مل قرآن الحکیم. او مینو حکمت علی قرآن دی قسم او میرا یارا. اے آدھن جادوگر ہے، اے آدھن مجنون ہے، اے آدھن دیوانہ ہے. میرے کو تم پوچھ میں تینوں کی بنایا ہے یاسین. میں تینوں سید ولد آدم بنایا ہے. آئے آئے اللہ دے پاک پیغمبر فرمانن کل، اللہ فرماندہ کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. کل آنکھ و میرا یارا میں تیری زبان چو اکھواونا چاہنا. ہائے ہائے اوہ دس ایمان نال جدوں کسی دا کوئی یار تے سجن ہوئے و تے پیار ہوئے تے کیویں پیار دیاں گلاں نے. اللہ فرماندا ہے کل بولو میرا یار بول، اج تیرے بول میں سننا چاہنا. کل آنکھنانو تو بیان کر، میں تیری زبان چویں اعلان کرواونا چاہنا. کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. آنکھوں میرا سونا انہوں آنکھوں نوکرو اللہ دے نوکرو اللہ دے بندے ہو. اساں سارے اللہ دے نوکر آئے، اللہ دے بندے آئے، اللہ دے غلام آئے. مالک ساڈا اللہ ہے، ساڈا خالق اللہ ہے. اساں او دے نوکر آئے، او ساڈا مالک ہے. جویں فیصلے کرے اساں او دے نوکر جو ہیں نا انکار نہیں کر سکدے. او بھوک دا فیصلہ کرے سانوں کوئی رزق نہیں دے سکدا ہے. اور رزق دیون تے آوے اساں او دے نوکر آئے، کوئی ساڈے کولوں کھس نہیں سکدا. او عزت دیوے کوئی ذلیل نہیں کر سکدا. او ذلت دے دیوے کوئی عزت نہیں دے سکدا. او دھیاں تے پتر دیوے کوئی مار نہیں سکدا. او جے لمن تے آوے کوئی تویزہ نال دے نہیں سکدا. اساں نوکر جو اس دے ہیں، فیصلے بھی اسے دے چل دینے. اللہ پاک فرماندا او جند جیوی میرے نوکرانو آنکھے، او میرے نوکرو میرے غلاموں، جے تساں چاہندے ہو میں تساں نوکرانو اپنا بیلی تے یار بنا لواں. آئے ہے ایمان نال دس ایک ہوئے سردار تے او دا نوکر ہوئے تے سردار نو آکھے آج تو بعد تو نوکر نہیں تو میرا باں بیلی تے یار بن گیا.
ایمان نال دسو کتنی دی عزت ہے۔ اللہ فرماندا اور بندے ہو تسا میرے نوکر ہو۔ بندے دا ماننا ہی نوکر ہے، غلام ہے۔ عبد دا ماننا کیا ہے؟ غلام تے نوکر۔ اللہ فرماندے سونا انہاں نو آکھ ہائے تے تسا میرے نوکر پر میں تانوں اپنا یار بناونا چاہنا۔ اللہ اساں یار بننا چاہنے ہیں۔ ایمان نال دسو تواڈے چوں کیڑا جڑا دا میں رب نال یاری نہیں لاونا چاہندا، میں اللہ دا ولی تے یار نہیں بننا چاہندا؟ کوئی ہے بندہ ہی ہو جیا؟ اوے اللہ دا یار بنن واسطے کوئی تسبیحاں تے گل چ گنٹھے نہیں پاون دی لوڑ۔ یاد رکھ لو مجھو ننگا تے گلوں ننگا بن ونجے تے آکھے اللہ دا یار ہے تے جڑا زمیندار ہے وہ اللہ دا دشمن ہے۔ زمیندار بنایا تے رب بنایا ہے، دکاندار بنایا تے رب بنایا ہے، تاجر بنایا تے رب بنایا ہے، ممبر بنایا تے رب بنایا ہے، افسر بنایا تے رب بنایا ہے۔ اللہ فرماندن تو ساری دنیا دے کام بھی ودا کر، مینوں کماں نال غرض نہیں، ہکا کام چا کر، میرے محمد دا حق ادا کر کے انہوں مرشد بنا چاہ میں تینوں یار بنا لئی سا۔ یہ رب دا قرآن ہے۔ اللہ دا ولی واسطے کوئی میاں سانو کسے قسم دے گنٹھے گلابے پان دی لوڑ کوئی نہیں، گلوں مجھو ننگے بنن دی لوڑ کوئی نہیں۔ حضرات تو تاجر ہو کے بھی رب دا یار بن سکنا ہے، تو زمیندار ہو کے بھی رب دا یار بن سکنا ہے، تو دکاندار ہو کے بھی رب دا یار بن سکنا ہے، تو مزدور ہو کے بھی رب دا یار بن سکنا ہے، تو مزیرت نوکر ہو کے بھی رب دا یار بن سکنا ہے، تو کسے چودھری دا راہک تے بیلی بن کے بھی رب دا یار بن سکنا ہے۔ اللہ فرماندا ہے کوئی تسبیحاں دی لوڑ کوئی نہیں، کوئی کسے قسم دے چلے دی لوڑ کوئی نہیں، اتنا وعدہ تو چکر اللہ میں تیرے سجن محمد الرسول اللہ دا کراں گا، اگے محمد نو رکھاں گا، پیچھے خود چلاں گا، سارا جہان پیچھے رکھاں گا، مصطفیٰ اگے رکھاں گا، سارے جہان نالوں زیادہ عزت محمد دی کراں گا۔ جتھے بات محمد دی آ جائے گی میں وقت دے حکمراناں نو چھوڑ دیاں گا، تیرے محمد دی بات نہیں چھوڑاں گا، میں سپریم کورٹ دے تے چھوڑ دیاں گا، تیرے محمد دی ختم نبوت دے عقیدے تو نہیں ہٹاں گا۔ اللہ فرماندا ہے اتنا تو چکر مینوں اللہ ہون دی قسم ہے میں بھی اعلان کراں گا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ اللہ فرماندا اعلان کر اور سارا جگ چھوڑ کے فَاتَّبِعُونِی میرے پیچھے پیچھے آ جاؤ۔ آئے ہائے توجہ ہے، یہ اللہ دا قرآن ہے۔ سارا جگ چھوڑ کے فَاتَّبِعُونِی میں محمد دے پیچھے پیچھے آ جاؤ، جی میں کراں انجے کرے آئے، جڑے کم تو روکاں انہوں رک جوے آئے، جڑے کم دا حکم دیواں کر لوے آئے، مینوں ویدے رہ ونجے آئے۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ مینوں اپنا نمونہ تے ماڈل بنا لوے آئے۔ نماز پڑھنی ہوئی تے ویکھیں جویں سلو کما رہے تو مونی اسلی، انہیں پڑھیں جویں میں محمد نماز پڑھنا۔ توجہ کر اللہ دا پاک پیغمبر فرماندا ہے فَاتَّبِعُونِی میرے پیچھے پیچھے آویں، جویں میں کراں انہیں کرنے۔ روزہ رکھنا ہوئی تے مینوں ویکھیا کر، زکات دینی ہوئی تے مینوں ویکھیا کر، نماز پڑھنی ہوئی تے مینوں ویکھیا کر، اشراق تے چاند پڑھنی ہوئی مینوں ویکھیا کر، عشر خیرات دیونا ہوئی مینوں ویکھیا کر، دھیاں تے بہناں دے حق ادا کرنے ہونی مینوں ویکھیا کر، بیویاں دے حق ادا کرنے ہونی مینوں ویکھیا کر، گوانڈیاں دے حق ادا کرنے ہونی مینوں ویکھیا کر، پڑوسیاں نال کیویں رہنا ہے مینوں ویکھیا کر، تجارت تے لونا تے دیونا تے بازار وچ اگر کاروبار کرنا ہوئی تے مینوں ویکھیا کر۔ فَاتَّبِعُونِی مینوں چھوڑ کے کسے ہور دے پیچھے نہ پیا جاویں، مینوں چھوڑ کے کسے ہور نو امام نہ پیا بناویں، مینوں چھوڑ کے کسے ہور نو پیشوا نہ پیا بناویں۔ اللہ پاک نے وعدہ کیتا ہے میرے یار محمد دے پیچھے تو رہیا کر، یحببکم اللہ میں اللہ تیرے نال محبت کراں گا، پیار کراں گا۔ اللہ تیرے پیار دا کی فائدہ ہونا ہے؟ اور سنو میرے علاقے دے معززین، اللہ فرماندا ہے جے میرے یار دی اتباع چ کریں، میرے
یار نو پیشوا بنا لویں، میرے یار دی اقتدا چ کریں، سارے جگ نو چھوڑ کے محمد نو امام چ بنائے۔ اللہ پاک فرماندا ہے میں پیار کراں گا، میرے پیار دی نشانی کیا ہے؟ یغفر لکم ذنوبکم، میں تیری زندگی دے سارے گناہ تے رحمت دیاں کلمہ پھیر دیاں گا۔ ایمان نال دسو اجے بھی جی اساں رسول اللہ دا حق ادا نہیں کریں دے تے اساں اللہ نو کیا منہ وکھاواں گے؟ پورے قرآن چ اللہ نے کنا ہی آکھیا فلانے فرقے ٹر جا میں تیرے گناہ معاف کر دے ساں، فلانے حضرت صاحب دا مرید ہو ون میں تیریاں غلطیاں معاف کر دے ساں۔ قرآن ہکا گل اللہ کیتی جنوں اساں عزت والا بنایا، اس محمد دا حق ادا کر، ان دی عزت کر، انہوں اگے رکھ، سارا جہان پیچھے رکھ، انہوں نمونہ چ بنا۔ مینوں اللہ ہون دی قسم یغفر لکم ذنوبکم، میں تیری زندگی دے سارے گناہ معاف کر دیں۔ قرآن ایک لفظ ہوندا ذنوبکم، ایک ہوندا من ذنوبکم، جتھے من ذنوبکم ہوے اتھے اللہ فرماتا جیڑے دل کرے سی میری مرضی اسی گناہ معاف کرے ساں، تے جتھے اللہ فرمایا یغفر لکم ذنوبکم میں تیرے گناہ معاف کرے ساں، اتھے اللہ فرماتا میں سارے گناہ تے کلمہ پھیر چھڑے ساں۔ آؤ اللہ رب العزت مینوں اور تہنوں سب نو رسول اللہ دا حق ادا کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو محمدی بن کے زندگی گزارن دی توفیق عطا فرما۔ اے اللہ سانو رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی رحمت دا سایہ نصیب فرما دے کہ اللہ ساڈی ہر ادا اپنے پیر و مرشد مصطفیٰ دے طریقے تے ہوئے۔ اللہ سانو مصطفیٰ دے طریقے تے چل دیاں موت نصیب فرما دے۔ آؤ دعا کر لو جڑے بیمار ہیں انہاں واسطے بھی جی۔ شب برات سارا سال جڑا نماز نہیں پڑھدا وہ شب برات نو حلوہ کھا کے بخشی ہوئی سی۔ پہلے یہ تو ویکھیے دیاں دے حق کھا کے تے شب برات نو کہیں دے دھی دے اج اساں سیویاں پکائیں دھی نو ہی دے آؤ۔ یہ سیویاں تو ککڑیاں چ سٹیا کر، دھیاں نہ دیتی کر جیڑی دھیاں دی وراثت کھا کے شب برات بیٹھا منائی۔ اللہ